کپڑے تے وٹا لویں ہا۔ ہیں؟ کپڑے تے وٹا لویں ہا۔ اتوں مزمل آون والا ہے۔ اوہنوں میں آکھیا سبزی چ بیٹھوں، آ کے رلا لا۔ ایدوں ویکھے نا۔ تے اوہنوں کیوں سدے؟ اس کتے کم جاونا، اس آکھیا رل کے وگ جانے آں۔ واجد، ایہو جیہے بندیاں نال نا واسطہ چھڈ دے۔ کیہڑے بندے نال تینوں کھور نہیں؟ کیہڑے بندے نال کھور نہیں تینوں؟ جیہڑا میرا بیلی آیا ہے نا، توں آکھیا اے کوئی نوں بندہ شندہ، اے کوئی نوں بندہ شندہ۔ دنیا وچ کسے ساتھ تے ہے۔ آ گئی سمجھ، ہر بندے تے تینوں شک ہوندا۔ واجد، لیکن مینوں اے بندہ نہیں صحیح لگدا، مزمل۔ تارو آمدا رہیا ہے، ضیاؤ آمدا رہیا ہے، آ گئی سمجھ؟ عبدالحق آمدا رہیا ہے، کاشی آمدا رہیا ہے، توں آکھیا اے نہیں صحیح، اے نہیں صحیح، اے نہیں صحیح۔ پتہ نہیں صحیح کیہڑے آ۔ چاچا، ہر بندہ تے نہیں نا اکو جیہا ہوندا۔ نہیں جی نہیں، بڑا فرق ہوندا۔ فرق نال جہان ہے کہ نہیں؟ پر اج دی ماں سوہنی یا بہن سوہنی، اوہدے بیلی ڈھیر نے۔ ہن سن لئی اے نا، میں وی ایہو گل کرنی۔ ایہدی سوانی سوہنی، اوہدے مگر مگر۔ میں تینوں تیرا گل دساں۔ ہاں۔ چاچا، اے پرانے دا جیہڑا مزمل ہے نا، او میرا بچپن دا بیلی ہے۔ تلو وی میرے بچپن دا بیلی ہے۔ اے جدوں ہی مریندے نا، اے بیلی مریندے۔ سمجھ آئی؟ بھاویں بچپن دا تے بھاویں تیرا کیوں وساہ پٹیا ہویا بندے؟ میرا وساہ بس پٹیا ہویا۔ واجد، مینوں نہیں صحیح لگدا اے مزمل یا کوئی وی آوے ساڈے گھر دا۔ میں نہیں چاہندی کہ میرے گھر کوئی آوے۔ ادھر ویکھ، میں وی تاں انہاں دے گھر وگ جانا۔ تے ہن میں اپنے بوہے تے بہاواں بھئی اوتھے منجی گھتی بکائے ہیٹھوں۔ تے اوتھے انہاں نوں بہا کے تے آپ میں تیرے کول آ کے بہہ جاواں، انہاں دے دل بھیڑا ہونا ہے نا۔ میں وی تاں کوئی نہ ودے ہوون، میں انہاں دے گھر وگ جانا۔ ایندا مطلب کہ توں انہاں توں کوئی نہیں کھلونا۔ میں ایہہ گل نہیں کیتی کھلوون دی۔ گل سن، میرا ہر توں سوا گزارا ہو سکدا ہے، تیرے توں سوا تیرا نہیں ہوندا۔ چلو یار، ٹھیک ہے، جو وی کرنا اپنی مرضی کر، میں تینوں کوئی گل نہ کریساں۔ لیکن ہاں، توں جیہڑی میں گلاں کردی پئی ہاں نا، توں اے آکھنا بھئی توں صحیح آہندی آں۔ اچھا، ایہہ دس، او تیرے رشتے دار وی تاں آمدے نے، میں انہاں دے بارے کدی نہیں گل کیتی۔ تیرے بھرا نال بیلی آمدے نے، میں انہاں دے بارے کدی میرے بھرا دے بیلیاں دی گل کردا پیا نا، انہاں نال میں رل کے کھیڈی ہاں، ٹھیک ہے؟ انہاں دے گھراں چ میں پلی سنبھی ہاں، تے او جدوں وی آمدے نا میرے گھر، پہلے سر تے ہتھ رکھدے۔ ایہدے، او توں انہاں دی بھرجائی ہے۔ ہاں، بھرجائیاں دے سر تے ہتھ رکھیندا نہیں ہے۔ گل سن، میں اج انہاں نوں آکھاں نا بھئی یار تسی اوتھے بہو یا سر تے ہتھ رکھو، تے انہاں دے دل جاسی بھئی ساڈے تے شک پیا کردا ہے، تے چاہ دی پیالی توں بھیڑا پے گیا ہے۔ اگر چنگے ہوون نا تو آپے ہی ایہہ کر لون کم، ٹھیک ہے، لیکن توں اپنی مرضی کر۔ میں تیری مرضی تے سننا، تیری مرضی تے چلنا۔ لیکن بیلیاں دے معاملے تھوڑا جیہا میں ہاں ایویں۔ چلو، ٹھیک ہے۔ چل آ جا، روٹی پکی پئی، کھا لا۔ ہن بس کر تے کپڑے چینج کر لا۔ نہیں، گل سن، مزملے نال ہو کے نا، تے آ کے انہاں اوتھے دریا تے کھاون جاونا مچھی۔ تے او تاں آہندا بھرجائی نوں ہی نال لئی آ۔ تے اگر توں کی اگر؟ میں نہ مچھی کدی کھادی ہے تے نہ میں کھاونی ہے، تے نہ ہی انہاں دے نال میں جاون دی ضرورت ہے۔ توں اگے پروٹین توں بھری ہوئی ہے، مزید پروٹین نوں توں کی کرنا؟ ٹھہر تے جا۔ اچھا۔ نہیں، نہیں، ہن او بھلا ریٹ سی ہے۔ ساہیوال دا تے تماکو تینوں پتہ ہے بھئی ہر جگہ تے مہانگا وکدا۔ او اینوں بہوں کجھ کیتا ہے، اینوں اساں تے تالاں کیتیاں نوں، اینوں سپرے کیتا ہے، اینوں بترے دا تھون پیوائی کھلاں، اپنا تھون کڈھی کھلاں دیہاں رات تر تے۔ او بھائی، 240 روپیہ وی کوئی ریٹ ہے؟ ہیں؟ او ٹانڈے 500 توں من پئے وکدے نوں۔ تے تماکو جیہڑا ہے، چاچا اتوار حوصلہ کرے نا، دال پیا کرے نا۔ اچھا۔ ہاں؟ چاچے دے ہتھ تولے یکدم انج تے ہو گئے۔ چاچا، تیرے ہتھ ایڈے تولے تے ہو گئے؟ ہیں؟ ایہدے پچھے وے ککھ نہ رہوی، ڈرا چھوڑے مینوں وی تے آپ ہی ڈر گئی آں۔ توں ایتھے کیوں آئی؟ تینوں ملن آئی آں۔ ہیں؟ تینوں ملن آئی آں۔ میں تینوں سدیا؟ اگاں تاں ہو۔ او نہیں، اداں ہو با، تو ویہدا ای تے میری بدنامی بن جاسی۔ تیری بدنامی اگاں ہو با، اگے تینوں بدنامی نہ ہی نظر آندی تے ہن تینوں بدنامی نظر آندی۔ گل سن نورو، جیہڑے ڈند دزر دے نا، او طالب دا پرو دی رام ہا، سناواں؟ جیہڑی گزر گئی، واہ واہ دلبر، جیہڑی گزر گئی، واہ واہ دلبر، تسی اپنے گھر، اسی اپنے گھر، جیہڑی گزر گئی، واہ واہ دلبر۔ گل ایہہ ہے، جیہڑی دزر گئی ہے نا، او دزر گئی ہے سوہنی، تے ہو گئی نوں اٹھ جوڑے وی نہیں پٹدے۔ اس ویلے کملا وقت ہا، سدھا سادھا ہم، بالکل بھولا بھالا ہم۔ ہن پتہ لگ گیا رشتیاں دا، جان پہچان دا، تعلق دا، تے میں تعلق نہیں ونجاونا چاہندا۔ او ہائی گانیاں دی گل، جو گزری واہ واہ۔ ہن ایہہ ہے تیری تے میری گل، او گانا ہائی۔ توں اس نوں تاں برابر نہ رکھ نا۔ ہیں؟ ہن تہاڈی کیہدے نال گزری ہے؟ میرے نال ہی گزری ہے۔ او نا۔ تینوں آہندا تاں پیاں، جیہڑی دزر گئی، دزر گئی۔ ہن بھائی ایہہ کم نہیں کرنا۔ ہن تاں مینوں اس آکھیا، پیو آکھیا محنت کر۔ تے آئے محنت نال تماکو ڈتیا۔ تے ہن ایہو ویچ تے ہو سکدا ہے کل نوں میری شادی ہووے۔ اچھا، مینوں تاں کجھ ہور شک پیا پوندا تیرے اتے۔ تینوں تے شک پوندا؟ مینوں شک پوندا پیا، اج کل تیرے بڑے رابطے نیں واجد نال۔ ہیں؟ بڑا واجد نال۔ تیرا واجد بھرا بنیا ہویا، میں دھر دھر لعنتی آ۔ اچھا۔ واجد بھرا بنیا ہویا تے مڑ تی ہے۔ اچھا۔ میں واجد نال رلیا کھلاں۔ اوہدی سوانی بڑی سوہنی ہے، سوانی نال کی؟ اوہدی نوں ویکھ ویکھ کے کدے بے ایمان تاں نہیں ہویا کھلوتا؟ او گل سن۔ ہاں۔ او سیانے آہندے ہوندے نا، لوہے نوں لوہا وڈھدا ہے۔ دھولے نال پیلا بدھا، راند نہ وٹائے تے مجلس ہتا۔ توں او گل پئی کرینی ایں۔ بھئی جیویں تیرے نال میری ہیلو ہائے ہو گئی آ، اوہناں نال وی میری ہو گئی ہے۔ کاکا پراں جا کھیڈو، چلو، چلو سپیڈ لاؤ۔ او نہ آ سداں جا تے تھیں دس چھڑیسن بھئی اوتھے بیٹھے آں۔ تے دس چھوڑن، مینوں کوئی ڈر اے؟ میں کوئی کسے ہور نال پھسنا؟ تینوں کوئی ڈر ہوسی؟ توں اج کل بھرجائی تے بڑیاں اکھیں رکھی بھائی، میں اپنی بھرا سدے ہوئے۔ عزت بچیندا پیاں اپنی۔ اگے تاں تینوں عزت دا خیال نہ ہی ہوندا، کدی کہیں کماد دی نکر تے سدی کھلوتا ہونا ایں، کدی کہیں مکئی دی نکر تے سدی کھلوتا ہونا ایں۔ ہن تینوں کیوں نہیں؟ اس ویلے دنیا داری دا پتہ کوئی نہ۔ تے ہن پتہ لگا ہے۔ اس ویلے میں انج ہاں جویں اصیل گدے ہوندی ہے، جاں تن توں پھدیا اوہو لائے دیا۔ او وی گدے ہی لت مار لیندی ہے سرکار جی۔ ہیں؟ گدے وی ایڈی شریف کوئی نہیں ہوندی۔ اس ٹائم توں مینوں نہ ہی پھسا لیا۔ ہاں۔ ایڈا شریف کوئی نہیں، توں زیادہ ہوشیار ہویا ہوسیں۔ بھئی اس ٹائم نورو آہی تے ہن کوئی ہور ہوسی، کوئی ہور آئی نا مار گھتیساں۔ ہاں۔ میں تینوں نہ پھسایا۔ توں مینوں پھسایا۔ نہ۔ ہاں۔ رکھ اپنے سر دے اُتے ہتھ۔ ہاں۔ توں مینوں پھسایا ای۔ توں مینوں پھسایا ای، من۔ اللہ ہن وگ جا۔ او نہ ہووے کوئی ویکھ لوے۔ ویکھے پیا جو مرضی ہووے پیا، مینوں کسے دا کوئی نہیں ڈر۔ ہاں۔ مینوں کسے دا کوئی نہیں ڈر۔ تینوں ڈر کوئی نہیں، مینوں تاں ہے۔ بھائی سدھی گل ہے، مینوں کوئی نہیں ڈر۔ جدوں تینوں میں ہک واری پیا آہنا بھئی توں وگ جا۔ میں پئی آں ویندی۔ ہاں۔ تے توں میرا تے صرف میرا نورو دا۔ اس تھیں دے وچ نا ہور کسے دا نہیں ہو سکدا۔ جے میں سن لیا، کسے ہور نوں ویکھ لیا، جے توں فلانی نال ہیں، اونوں میں زمین دے اُتے چھٹ چھٹ کے مار چھڑیساں تے تیرے نال میں او حالت کریساں بھئی ساری دنیا ویکھسی۔ او ملک خدا دیو، مینوں ایہہ دسو، ادھے مرد ہوندے ہن رناں دے مدر۔ ایہہ رن میرے مرد دے مدر ہے، تلو اپنا بچا تاں۔ اترا شترا ہو گیا، لائٹ وگ جاونی ہے یار۔ دوآ کم کر لینی آں جا کے۔ السلام علیکم بھرجائی۔ وعلیکم السلام۔ واجد نہیں ہودا؟ واجد نوں توں فون نہیں کیتا کہ بھئی آ جا، کدے جانا ہے؟ ہائے ہائے ہائے۔ میں تے اتھے گیا ہویا مقام، تے میں ادوں ہٹیا، میں کہیا چلو شاید گھرے ہوسی تے میں پتہ کر لواں۔ مزمل، میری سن گل۔ جی۔ جتنا توں بندا ہے نا، اتنا توں ہے نہیں۔ کی ہویا بھرجائی؟ ایہہ واجد نوں چگل بنا توں، اونوں پاگل بنا۔ کی ہو گیا بھرجائی؟ کیونکہ او سدھا سادہ ہے، اونوں کسے گل دی نہیں ہے کہ بھئی میرے گھر کی ہو رہیا ہے یا میرے پچھے کیویں بندے لگے ہون۔ اونوں کوئی پتہ نہیں، لیکن مینوں پتہ ہے۔ بھرجائی، میں ٹردے بندے دی نا چال ویکھ لیندی ہاں۔ تیری گل دی میں سمجھ بھرجائی کوئی نہیں آندی پئی۔ سمجھ تینوں ہن آونی ہی کوئی نہیں ہے۔ باقی اونوں توں اپنے دیرے تے بلا کے توں اتھے آ گیا۔ او نہیں، میں بلایا تاں ہے، لیکن میں کتے کم نکل گیا۔ میں آکھیا چلو واپسی تے رل کے موٹر سائیکل تے لگے جاندے آں۔ صحیح ہے۔ ہاں جی۔ باقی بھرجائی نہ مینوں سدیا کر۔ کیوں؟ توں جیہڑی ہوندیاں نا بیلیاں دی سوانیاں، او بھیناں لگدیاں تے توں مینوں بھین سدیا کر۔ بھرجائیاں وی تاں لگدیاں نا۔ بھرجائیاں وی تاں لگدیاں۔ توں میرا وڈا بھرا بنیا ہویا ہے، مڑ توں میری بھرجائی لگی اس حساب نال۔ صحیح ہے۔ تے ساڈے گھر اتنا نہ آیا کر، بلکہ اتنا کیوں، آیا وی نہ کر۔ بھرجائی، توں کیویں دی گلاں کردی پئی ایں؟ میں اوویں گلاں کردی پئی جیہو جیہا تیرا ذہن ہے۔ چلو، ٹھیک ہو گیا۔ پر ایہہ گل یاد رکھیں بھرجائی، کسے دن توں میرے بوہے تے ضرور آوسیں گی۔ میں تیرے بوہے تے آوساں؟ ایڈی میری قسمت خراب کوئی نہیں کہ میں تیرے بوہے تے آوساں۔ ہے بھرجائی، گل پتہ کی ہے؟ وڈے وڈے بندیاں نوں نا نکے نکے بندیاں نال کم پے جاندا ہے۔ اللہ تینوں سکھ دیوے۔ نکے نکے بندے ہوندے نیں نا، اوہ بڑے عزت دار ہوندے نیں۔ چلو، تیری سوچ ایہہ ہے، ساڈی سوچ۔ چلو، تیری سوچ ایہہ ہے۔ تینوں اک دساں؟ جدوں تیرا رشتہ ویکھن گیا سے، پتہ ہی میں نال ہم۔ پتہ۔ میری گڈی تے گیا سے۔ تے اودوں ہی میں سوچ لیا، تینوں ویکھدے نال ہی کہ کجھ دا کجھ ہو جاوے، تینوں میں اپنے تھیں چ لے کے آنا۔ واجد دی شادی the total خرچہ میں کیتا۔ کیوں کیتا؟ تینوں اس پنڈ چ لیاون واسطے۔ ٹھیک ہے؟ اگر توں خرچہ کیتا ہے نا، لیکن جیہڑی تیری سوچ ہے نا، دماغ وچوں، ذہن وچوں، دل وچوں، خواباں چوں ایہہ کڈھ دے۔ ایہہ سوچ تیری کدی وی نہیں پوری ہو سکدی۔ سمجھ آئی؟ چلو۔ تے ہن تسی جا سکدے ہو۔ دوبارہ ایتھے نہ آویں پیا۔ بدتمیز جیہا۔ کیڈی گندی تیری سوچ ہے، گھٹیا۔ ایہہ جیہے بندے نوں پتہ نہیں اللہ کیویں رکھی ودا ہے۔ اگر انسان غریب کول کوئی غلطی ہو جاوے نا، تے غریب نوں انج نپدا ہے کہ اوہدی غلطی وی نہیں ہوندی ہے، مڑ وی اوہدے اُتے اتنے ظلم کردا ہے۔ تے ایہو جیہے بندے تے کیوں نہیں ظلم کردا میرے اللہ؟ کی کراں میں؟ پتہ نہیں ہن اوتھے اس ویلے آمدا ای تڑما۔ آکھیا وی آ بھئی ہنیری آئی ہوئی ہے تے تاراں شاراں ترٹیاں پئیاں نیں، بھئی ہوراں ٹائم نال آ جاویں۔ مڑ دل تیتی تاں آکھیا وی ادوں لڑدے نیں ساڈے نال۔ کی حال؟ او بسم اللہ کراں، ہور والے؟ او دمی، میں او پٹھے لدیندا پیا ہاں۔ تے میرے ہٹ کے آمدیاں تک توں نکل ہی گیا۔ مڑ میں اللہ دے بندے ہور سو دھندا ہے، تیرے اُتے مینوں ہت دوستے بچپن دا لندوٹیا بیلی آں۔ ہاں۔ پر ہن دل ہی نہیں آہندا بھئی تینوں بندہ نا حضرت دا سلام دیوے۔ کوئی غلطی ہو گئی بھلا؟ ہیں؟ کوئی غلطی ہو گئی؟ سیانیاں دی دل بنی ہوئی ہے، ایدے آ۔ ہاں۔ بھئی داں مجھ وی لئیے نا، تے اوہدا وی بندہ ادو پچھوں ویکھ تے لیندا ہے بھئی ایہہ تیڑی نسل دی ہے۔ بندے پچھدے نا، مجھ لینی ہے یار نیلی دی تے لبھے تاں۔ ہاں، آہندے۔ داں ولائتن لینی ہے۔ ہاں۔ ایویں؟ آہندے۔ ساہیوال دی۔ ہاں۔ اوہ کیوں آہندے؟ او بھئی، اک تاں جس دل کیتا، چوئی تے مل گئی۔ نالے دُدھ ڈھیر ہوندا۔ دُدھ اوہ ڈھیر ہویا، جس دل کیتا چو لئی۔ اچھا، ایہہ دسو، اتنے دیہاں دا دعا سلام ہے، تیرے بلادری دے دکھ سکھ تے آیا دیہاں؟ ہاں، نکیاں لا دے۔ فیملیاں دے وچ بیٹھا، کدی میلی ہتھ نال ڈٹھا ہووے؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ ایہہ توں دھی رن لے لئی اے۔ اینوں اتنا ہی نہیں پتا، بندے توں مندے دا ہی نہیں پتا۔ میں ادلے دے تیرا پتا ترن دیاں تو سوانی او تار تھیتی ہے، جیہڑی ساندریاں دو نال تھیتی آ۔ تے الٹا میں آکھیا خبردار، اج توں بعد ساڈے گھر آیو تاں۔ ایہہ تمیز والی توں لئی ہے۔ او جیہڑے نا میرے سوہرے، انہاں دے گھر کوئی نہ بندہ آندا جاندا، میرے سالے ایویں دے آن۔ او مڑ بہت تے مڑ بھانڈا چا تے اتھے ہی ودھ جا، انہاں وردا ہو جا۔ ایتھے تاں بیٹھے ہر بندے نال تیرا آون جاون ہے، تے کسے تیرا وی پتہ ترنا ہے۔ ہاں، او تے گل ایویں۔ دوواں کماں چوں ہک تر لا، یا بھانڈا چا تے اتھے ودھ جا، تے یا سوانی نوں سدھیاں تار۔ میں بھانڈا چا کے کیویں جاواں؟ تے ساڈے نبی دا فرمان ہے بھئی سوانی جیہڑی ہے نا، ایہہ کمان واکن ہوندی، سختی تھوڑی جیہی قریب ہے، ترٹ جانا۔ تے میں سمجھیندا تاں رہنا، ہن دسدا بھئی میرے بیلی چنگے، میرے نکیاں لا دے بیلی۔ ایہہ تمان طرح نہیں، ایہہ تاں پٹھاناں دے سامان طرح جیویں ڈٹو ٹھوتے ہوئے ہوندے۔ او چلو توں کوئی نہ کاوڑ، ایہہ دس توں میرا بیلی ہے نا، اوہدی گل تے کوئی نہ۔ او تے میں تاں تیرا ہی بیلی ہاں۔ مڑ اس دی گل دی کیہڑی پریشانی کر لیندا پیا؟ ہن ایہہ دس، میرے جو آویں گھر تے میرا پیو یا بھرا یا میری ماں تیری بے عزتی کر لے، تینوں تکلیف تاں ہی نہیں؟ ہاں، مڑ وڈیا ہی نہیں دل۔ تے مڑ اونوں سمجھا نا۔ نالے دس، تاراں صحیح تار لئی سیں؟ او یار، مستری نوں آکھیا تاں ہے، بجلی والے نوں، آیا تاں نہیں، ہنیری نال تاراں نہیں پٹیاں تھلیاں۔ ہن تاراں میں صحیح کیتیاں نا، ہک علامت تے تیرا ہی مک جانا۔ تیرا؟ مینوں تاراں دی سُر کوئی نہیں، مینوں کرنٹ لگسی، پگ جاساں۔ سوانی میری پچھوں ساہورے لے۔ او بھائی، توبہ کر، اللہ توں ڈر۔ تیری سوانی جیویں ہن میں ویکھیا ہے نا، اس 20 لکھ لے تے وی رسائی تھائی نہیں ترنی، اس آکھنا بھئی مینوں تاں ساری ہر شے ویچ تے دے۔ توں جا مڑ۔ او توں مستری نوں سد لا۔ ہاں، او مستری۔ تے گل سن، توں آویں، میں اونوں ڈک لیساں آپے سوانی اپنی، ایڈا وی نہیں مونگی ہویا۔ چلو ویکھ لئیں مڑ۔ ہن میں تینوں کوڑ پیا مرینا؟ چلو۔ تے گل سنیں۔ موٹر سائیکل اگے میں لوہاراں کول لے جاندا ہوں۔ تے او ہے انہاں دا سی ڈی۔ موٹر سائیکل چاہیدا ای؟ ہاں۔ او ڈیرے تھلے ہی لے جا، چابی وچ لدی ہوئی ہے۔ او میری سوانی ہے برتھ ڈے۔ او آہندا ساڈا سکوٹر روندا تیری سوانی بہوے تاں۔ او روندا سکوٹر تاں نہ روندا ہویا، سکوٹر تاں تھلیوں لالی تاں ڈھیندا ہونا۔ کیوں؟ اوہدی لاش ہی اتنی ہے۔ سکوٹر دی؟ نہیں، نہیں، تیری سوانی دی۔ تیرے سکوٹر جیہڑا ہے نا، اک تاں گدی چاڑھی بہن لگے چس آندی، دوآ میری نالے جیہڑا 125 سکوٹر ہے نا، ایہدے اُتے جتنا وزن پائیے نا، ایہہ اتنا جم تے چلدا۔ او میری سوانی آہندی بھئی وڈا سکوٹر لے۔ میں ہن جاونا ہے دیہاڑیاں تائیں راوی تھانوانے۔ ہاں۔ تے 2 گھنٹے سوانی تے مینوں دیویں۔ کیوں؟ سکوٹر دم تے چلسی۔ نالے چلان نہیں ہوندا۔ تی بنے ڈھٹیا۔ ڈھٹیا ای میں کیہڑا ہن تیری لے کے جاونی، اپنی نہیں لے کے جاونی؟ ہاں۔ تے توں اپنی تے لئی تے میرا ہی نوں جاندا، 125۔ میں ٹر کے وگ جانا۔ ہاں۔ اک تے تیل دی تیرے دی آ بچت۔ سوانی نہیں، میں تے اتھوں لے جاندا، دوستی دے تے لیتا ماری تھلا۔ گل سن، تیرے سکوٹر دی سیٹ بہہ جاونی، ہاں۔ وزن ہونا اُتے ڈھیر ہو۔ ہاں۔ میں ٹر کے وگ جانا۔ چلو ٹھیک ہے۔ جیڈی تے اوہدی لاش ہے نا، ایسو پچھلا ڈنڈا وی تو انہاں ہلن جلن دیونا۔ آ گیا ہے۔ اچھا ٹھیک ہے، بڑیو مڑ چا لویں جا کے تے۔ چلو جا چا لیا مڑ۔ ہاں، چا لیا۔ ایہو جیہے انسان ہوندے نیں۔ ہر ٹائم کم کردا ہے، جیہڑا مینوں آکھاں کم، اوہ بھج کے کریندا ہے۔ ایہو جیہے تاں گھر وڑان واسطے کئی بڑا دل کریندا ہے۔ تے او تلو تے مزمل، دل آہندا بندہ لتر چا لوے تے انہاں دا منہ کٹ چھڈیوے۔ ایہو جیہی ہن شکلاں، متھے لاون کل ہی نہیں دل کریندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت؟ میں ٹھیک ٹھاک ہاں۔ پہلے تہانوں کدی نہیں ویکھیا۔ میں چٹہ فتح علی دی ہاں۔ تے جدوں دی توں پرنی کے آئی ہے نا، میں ہن ہی آئی ہاں پہلی دفعہ تہاڈے اگے۔ تاں چلو میں جاندی ہاں، توں وی واجد دی سوانی ہے نا؟ ہاں جی۔ تے میں نا تیرے نال اک ضروری گل کرنی آہی۔ اللہ خیر کرے۔ جیہڑا تلو نہیں، اوہدے نال نا میرا بہوں جوڑ پیار ہائی۔ توں اوہدی بیوی ہے؟ نہیں، میں اوہدی بیوی نہیں ہاں۔ تے جدوں دی شادی تیری ہوئی ہے نا، اس تینوں کدائیں ویکھیا ہے نا، تے او نا کملا ہو گیا تیرے پچھوں۔ ائیں اس مینوں ائیں سٹ چھوڑیا نا، جیویں حرام دے بال نوں سٹیندا ہے۔ اس کدی میرے تے ہٹ کے ویکھیا ہی کدا نہیں کہ ماہ نور جاندی پئی ہے کی، او تیرے اُتے پاگل ہو گیا۔ تے آ ویکھے نا، او آہندے نا مجھی مجھی دیاں بھیناں ہوندیاں نیں۔ عورت عورت دا درد سمجھیندی ہے۔ اس میری عزت خراب کیتی، مینوں اس ذلیل کیتا ہے، اس مینوں بندے بندے دے اگوں بدنام کیتا ہے۔ ماہ نور، میری بہن، توں ٹینشن نہ لاؤ۔ تلو نوں میں جاننی آں، تے میں جیہڑا جیہڑا بندہ ہے، اوہنوں میں جان جانی آں پہلی نظر وچ ہی۔ ہاں۔ ٹھیک ہے، باقی تلو نوں تے میں اگلے دن اپنے گھروں کڈھیا ہے۔ اچھا۔ میں آکھیا دفع ہو جا اتھے، میں ساڈے گھر نہ آویں پیا، جدوں دی میں غلط نظر ویکھی ہے۔ اینوں پتہ نہیں کیوں عادت پے گئی ہے۔ ایہدے اگوں برفی پئی ہووے نا، بھئی ایہہ میرے کھاون دی برفی، ایہہ پئی سو برفی نوں کوئی چھڑیندا ہے، پر ایہہ ہور پاسے ضرور ویہندا ہے کہ ایہہ چیز میرے منہ چ آ جاوے۔ کیونکہ نا، اینوں فرق کوئی نہیں۔ کہ نا بندیاں دی عادت ہوندی ہے، گھر وچ جتنا کچھ انہاں نوں ملے نا، انہاں نوں او نہیں چاہیدا ہوندا، او اگاں ٹردے نیں۔ ایہدیاں اکھیں بکھیاں نیں۔ تے میری بہن، میرے ہتھ جڑیاں اندر ویکھ جاویں۔ میں ایہہ نہیں چاہندی کہ اس میری زندگی برباد کیتی، میری عزت خراب کیتی تے کسے ہور مینوں نا کسے دی کوئی ٹینشن نہیں، میرا گھر والا سونے ورگا ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ میں کسے دے اُتے لعنت ہی نہیں کردی ہاں۔ ٹھیک ہے میری بہن۔ تے توں ٹینشن نہ لویں، تے باقی جس ٹائم تیرا دل کرے توں میرے کول آ گیا کر۔ تے دوئی گل ہے، کسے نوں پتہ نہ لگے کہ میں تیرے در آئی ہاں۔ نہیں، نہیں، کوئی پتہ نہیں لگے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ باہو نا کوئی پانی شانی۔ میں ہن جانی ہاں، ہن جانی ہاں، بعد کسے ٹائم آساں، پانی پیساں، چاہ ہی پیساں، تے ہو سکے تے روٹی وی کھاساں۔ اچھا ہاں، جاندیاں جاندیاں اک گل تاں مینوں دس کہ تینوں تلو چھیڑیا ہے کہ کوئی نہ؟ چھیڑیا نہیں اس مینوں۔ او کیہڑی عورت ہے جیہڑی مرد دی اکھ نہ سمجھ جاوے؟ ہیں؟ ٹھیک ہو گیا۔ میں اوہدی اکھی چ ویکھ لیا ای کہ کتنی اوہدے وچ غیرت ہے، کتنی نہیں ہے۔ اج تیری نا گلاں توں پتہ لگ گیا کہ ہر عورت ہی بے غیرت نہیں ہوندی، کجھ عورتاں غیرت مند وی ہوندیاں۔ ٹھیک ہے میری بہن۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ او یار، پرمٹ گھلو آ، ٹرالا لدیا کھلوتا، پرمٹ آنا تے تاں میں ٹرالا گھلنا ہے۔ چل ٹھیک ہے۔ ہاں۔ او یار، مڑ وکھیندا، سارا حساب کتاب ویکھنا پوندا ہے۔ چلو ٹھیک۔ کھوتے نال گل کردا پیا؟ فون تے لگا ہویا وا۔ پچھوں بلارا اوہدا۔ ہاں۔ ہور جی، ٹھیک ہو؟ ہور ٹھیک ٹھاک، توں سنا؟ اللہ دا کرم۔ کی ہو رہیا؟ ایویں تیرے تک آیا۔ خیری خیری؟ یار، کوئی سد دو جٹ، تاش کھیڈیے۔ صحیح ہے، تاش دی تینوں پئی ہوئی ہے۔ یار واجد، ہک گل توں بڑا پریشان ہاں میں۔ کی ہویا؟ تینوں میں کی سمجھدا؟ بھرا۔ میرے گھر آندا جاندا، تینوں میں کدی روکیا کسے گل؟ نہیں، میں جس دل کرے ڈیرے تے آ جانا، کوئی مسئلہ ہی نہیں ہوندا۔ ڈیرا تاں ڈیرا رہ گیا، گھر دی گل کر۔ کوئی مسئلہ نہیں۔ کوئی مسئلہ نہیں۔ تیری بیگم نوں بھرجائی سداں؟ ہاں جی۔ توں مینوں ایہہ دس۔ میں اوہنوں دسیا پہلی راتی، میں کہیا میرے بیلی سارا خرچہ کیتا۔ یار خرچہ چھڈ تے، توں پیسے پیارے نو۔ گل تے ایہہ ہے نا کہ میں گیا، دل وی نہیں کردا پیا، لیکن مجبوری ہے، تینوں دساں وی نہ، کل نوں توں وی آکھنا کہ بھرا توں دسیا نہیں۔ نہیں نہیں، دل جیہڑی زبان تے آ جاوے نا، گل کر لینی چاہیے۔ تینوں میں فون کیتا نا کہ کدے کم جانا ہے، اساں مچھی مچھی کھاون۔ ہاں جی۔ تے میں گیا موقع، تسی کدے گئے ہوئے آ؟ سن تاں سہی پوری گل۔ توں وفادار جپا نہیں، او تے چھوہر نی علی مراد، توں اس ول گیا ہویا۔ میری پہلے سن، مینوں اودے کم آ، میں اودے وگ گیا۔ میں آکھیا واجد تے کوئی نہیں، او شادی نویں نویں ہوئی سو، کتھے او اگلا ٹائم تے او اگے وی تینوں سدیوے آ نا، تینوں آکھیوے نا ادھے گھنٹے چ آ، 3 گھنٹے چ آندا۔ تے میں آکھیا ایہہ تاں کایا کوئی نہیں ہونا، میں موٹر سائیکل لے کے ادے آ گیا، میں کہیا اتھوں رل کے وگ جاساں۔ اگاں آیا تے تیری بیگم جیہڑا ہے نا، بڑی بےعزتی کیتی ہے میری۔ کیوں؟ اس آکھیا، میرے گھر نہ آویں، چاہے واجد ہووے تے چاہے نہ ہووے۔ ایہہ گل جیہڑی ہے نا، مینوں اس گل دی بڑی تکلیف ہوئی ہے۔ اچھا، میری گل سنو جی، اوہنوں کی پتہ ساڈی قدر دا؟ تے ناراض نہیں ہونا۔ اج جیہڑا نا، مینوں ہک آدھ بندے ہور وی اولامہ دتا ہے۔ میرا پتہ کی دل ہے؟ میرا دل ہے میں سوانی نوں نا مار کٹ کے نا گھل سٹاں۔ او نہیں، مارنا کٹنا نہیں۔ تیری بےعزتی دا میں بدلہ نہیں لینا۔ یار، مارنا کٹنا نہیں۔ میرا عباس دان دا، اللہ جنت نصیب کرو سو، او آہندا پتر یاری مچھ والے نال، گت والی نال کیہڑی یاری؟ مارنا کٹنا نہیں، ٹھیک ہے نا؟ اونج سمجھاویں تے پچھے گھلن دی ضرورت کوئی نہیں ہے، ٹھیک ہے نا؟ ویکھ لا۔ ادوں شکایت کیتی، ادوں اوہدی سفارش پیا کرینا۔ ایہو گل تے میں آہنا میرے نال ٹھیک ہے تے مندی ہی نہیں۔ او یار، بس توں اوہنوں سمجھاویں نا کہ میرے بھرا بنے ہوئے نو تے کوئی مہربانی کیتی کر۔ چلو ٹھیک ہے۔ دعا۔ میرے گھر دی جیہڑے نا۔ جیہڑی شے لینی ہے، سدھی گل کر اگاں۔ کار لینی ہے جی۔ تے تیل وی تساں پواونا، میں اوہدی سہیلی، اوہدی سالگرہ۔ چلانی تینوں کوئی نہیں آندی۔ ہاں، ڈرائیور تھیں دا بندہ نہ ہووے، مڑ اس آکھنا مزمل دی کار ہے۔ ہاں، چلو، ایک ہے جامع آباد تے چھوہر ہے، اور میں اکثر تیرے نال آ گیا سی۔ چلو ٹھیک۔ کیہڑی لے جانی ہے؟ ہاں، او جیہڑی چٹی ہے۔ کیا؟ ہاں۔ چلو، لے کے وگ جانا۔ ہاں، وڈی گڈی، میری سوانی وڈی ہے نا۔ کوئی گل نہیں۔ چلو ٹھیک ہے، پیسے پوسے دی لوڑ نہیں؟ نہیں، نہیں، او تیل اوہنوں آکھ سٹیا، پوا سٹیا۔ تیل تاں تینوں پتہ۔ ویکھے نا، ایڈے چنگے تسی میرے بیلی، پتہ نہیں اوہنوں کی تھکھور اے۔ اوئے، گل تاں سنو، اتے جو جانا اے تے کوئی گفٹ گفٹ لے کے کوئی نہ۔ او پیسے جوڑی ودی، اوہدا بھرا دے گیا 3000 روپیہ۔ 3000 دا کی گفٹ ہوندا ہے؟ چلو، جس ٹائم جاونا ہے، اتھوں ڈیرے توں نہ ہو کے میرے کول جاویں، پیسے لے جاویں، توں وی تاں کاشا دینی ہے۔ ہاں جی۔ پھر میں اگلے دن نہ آکھیا بھئی مینوں نہ راہ تھاڑے تے بلایا تھا۔ او میرا ہی تیرے جئے ورگے بندے واسطے نا بلاون کھان دل ہی نہیں آندا۔ میں تاں نہیں تیرے جئے بندے نوں متھا ہی نہ لاواں۔ او ہن تاں کھلو رہے آ بے نکیا، تیرے تے تاں نک ہی کوئی نہیں۔ کی ہویا؟ بے کرا لئیاں نہیں، واتی منہ چا کے بھجیا نہیں ہوندا۔ توں کی جاننا، مینوں پتہ کوئی نہیں لگنا۔ تاں بے عزتیاں کیتیاں۔ جیہڑی بھین در ویکھی آئی۔ نورو، تینوں میں اگلے دن وی دسیا بھئی میرے ذہن چ ایہو جی گل نہیں ہے۔ تیرے ذہن چ ایہو جی گل نہیں ہے۔ آ جیہڑیاں تیریاں اکھیں ہن نا، ایہہ بہوں بے شرم ہن۔ انہاں چ بہوں بے غیرتی کٹ کٹ کے بھری ہوئی ہے۔ توں کدی بھین دی نظر کہیں نوں ویکھیا نا، تے کوئی بندہ تیری بے عزتی نہ کرے۔ ہن تیرے ول جو میں ماڑی ہتھ نہیں ویہندا، تے آ بیل مجھے ماری عدل نوں پھدی تھلی۔ پہلے کوئی بھین تے کوئی نہ سدیندا مینوں۔ تے میں اصل سدنی تے ہی آ۔ واہ۔ ہاں۔ جا اپنا کم کر۔ کم کی کراں؟ جیہڑی گل میں تینوں کیتی، اوہدا جواب دے۔ اوہدا تے میرا کوئی دھلا تعلق نہیں، او میں تو میں بھرا ہاں تے انشاءاللہ بھرا ہاں۔ اوہدا نہیں، او تیری بھین نہیں ہے۔ واجد دا توں بھرا ہوسیں یا واجد تیرا بھرا ہوسی، جیہڑی نظراں نال اوہدے گھر گیا ہے نا۔ ہن تینوں تکلیف کیہڑی ہے بھلا، مینوں ایہہ دس۔ ہک گھر تے ڈین ہی چھڈ دیندی، توں تاں اس ڈین نال وی بھیڑا ہے۔ توں مینوں چھڈ دے کھاں۔ تیری ایتھے آویں۔ میری عمر جیہڑی ہے نا، او 40 دے نیڑے نیڑے۔ تے شادی نوں صرف تیری میری نوں 6 مہینے ہوئے۔ ایویں نا؟ کی ہویا؟ ایہہ جیہڑے ساڈے 39 سال ہن، ایہہ میں کدے گزارے؟ دساں تینوں؟ میں اسے معاشرے چ گزارے، مزمل نال گزارے، تلو نال گزارے، گونگے نال گزارے، اسد نال گزارے، عباس نال گزارے، ایہہ خضر نال گزارے۔ ہن او یو کے گیا۔ آ گئی سمجھ؟ میرے سارے بیلی، توں جدن دی آئی ہے، مینوں توں ایں لاچار کر سٹیا۔ اس نال نہ بول، اس نال بک۔ جیہڑا بوہے تے آمدا پیا، توں اوہدی بے عزتی کر۔ توں بھائی انج کر، آ ویکھ، میں لگا رج گیا اس پرنیڑ توں۔ اپنا بوری بسترا کج، جا کے پیکیاں تے بہہ۔ واجد، کی گل کردا پیا؟ میں صحیح گل پیا کردا۔ جیہڑا میرے بیلی ہوندا، توں اوہدی دل، توں مزمل دی بے عزتی کر لے، توں تلو دی بے عزتی کر، بندیاں دے وچ انہاں مینوں سد کے آکھیا۔ واجد، میں صحیح بے عزتی کیتی، او نہیں صحیح ہے نو۔ تینوں پتہ لگ گیا تے جے ساری زندگی انہاں نال گزاری ہے، اوہنوں نہ پتہ لگا بھئی کون صحیح ہے تے کون نہیں صحیح۔ واجد، میری گل سمجھ۔ حاجن کھلو، وڈی ایڈی حاجن۔ الحمدللہ حاجن آں۔ جتنے دن تیرے کول رہی ہاں نا، یا پہلے ہم نا، تیری عزت تک ذری آنچ نہیں آون، داغ نہیں لگن دتا۔ حاجن ہاں تے انہاں دا مینوں پتہ لگیا ہے، انہاں دی پرکھ مینوں ہوئی ہے۔ اگر میرے تے نہیں یقین تے آ میں تینوں وکھاواں۔ چل میرے نال، آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج کیویں کیویں دل کیتا ہے؟ میں تہاڈے نال اک ضروری گل کرنی ہے۔ میں تاں پتہ نہیں کتنے دیہاں دی انتظار تے ہاں بھئی تیرے منہ ایہہ گل نکلے بھئی تہاڈے نال ضروری گل کرنی۔ تسی حکم کرو۔ تہاڈے منہ چوں تاں حکم ہونا چاہیدا۔ میرا نا بھرا آیا بیٹھا ہے تے میری امی دی طبیعت خراب ہے تے 10,000 روپیہ چاہیدا ہے۔ بس؟ ہاں جی۔ او تڑمی آ، او توں صرف 10 نہیں، تیتھوں تاں تئیں 10 وار چھڈاں۔ بس ایہہ کم کر۔ نہیں، مینوں بس تھوڑا جیہا ٹائم کڈھیں نا، ساڈے واسطے وی ٹائم کڈھ۔ آئے او تلو، دوستی دی سمجھ تاں آ گئی نا۔ میری بیوی بیچاری سچی کھپدی آ، خدائی دین آ۔ عورت آ نا، مرد بھیڑی اکھ ویکھی تے اس پہچان لئی ہے۔ او تیری بہن نال، تیری پتریری مسیری نال کالیاں راتیں چ ودی ہوئیاں۔ ایہو ہی سمجھیا میریاں بہناں، تلو دیاں بہناں۔ تے توں میری بیوی نوں آہندا پیا بھئی ٹائم دے، 20,000 لے لویں بیشک دی۔ میری بیوی سچی آ، میں جھوٹا۔ میری اکھیں تے پردہ۔ ایہدا تاں پتہ لگ گیا۔ ہن ایہدے چ پریشان ہون والی کیہڑی گل؟ میرا ہتھ چھڈ۔ او تے پیسے توں رتھاں نال لدے ہوئے ہوندے۔ ہیں؟ ہتھ چھڈ اتھے میرا۔ چل بھج کمرے، تینوں پیسے کڈھ دیواں۔ کمرے چ پیسے پئے ہون؟ ہیں؟ میں کمرے چ پیسے نہیں لین والی آں، او ہور ہوسن او۔ تے میں صحیح تیری بے عزتی کیتی آہی، جدوں توں بدتمیزی کیتی آہی نا میرے نال، تے چنگی بے عزتی کیتی آہی۔ تے تیرے نال اج وی میں اوہی کرساں، ٹھیک ہے نا؟ میں لعنت کردی ہے تیرے پیسیاں تے۔ چلو ٹھیک ہے، مڑ جا۔ جو میں کرنا ہے نا، میں اوہی کیتا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ بھائی مزمل، بھائی۔ بھائی کیوں سدے پئی ہے؟ خیر ہووے؟ کی مطلب ہے تیرا؟ مینوں بھائی نہ سد تے حکم کر توں۔ میرے نا بھائی آیا بیٹھا ہے تے میری امی دی بہت طبیعت خراب ہے تے مینوں کچھ پیسے چاہیدے۔ کنے کو چاہیدے نیں پیسے؟ 10,000۔ 10 نہیں، توں 50,000 لو۔ لیکن میری اک شرط ہے۔ ہاں جی۔ میرے کول بہو، ٹھیک ہے؟ تے جیہڑا واجد ہے نا، اوہ صرف نام دا گھر والا ہونا چاہیدا ہے۔ اصل باقی گھر والا میں ہی ہوواں۔ کی بکواس ہے؟ بکواس نہیں، ایہہ حقیقت ہے۔ تیری سوچ ہے۔ ادوں میں تینوں آکھیا کہ تیری سوچ ہے۔ اگر توں پیسے دینے تاں دے، زیادہ اوور نہ ہو۔ تیرا جیب وچ پیسہ ہووے نا، تے تیرے ورگیاں کئی آ جاندیاں۔ ایہہ نہیں کہ اج میری مجبوری ہے تے میری مجبوری دا فائدہ اٹھاویں۔ ہائے، مجبوری دا فائدہ جیہڑا نہ اٹھا سکے، اوہ کوئی مرد ہے؟ شرم تاں نہیں تینوں آئی گل؟ تیرا اوہ بھرا بنیا ہویا، تیرا دوست آہی، تینوں شرم آونی چاہیدی آہی۔ اوہ بھرا ہے، دوست ہے، اجے وی دوست ہے۔ میں کیہڑا میرا دوست نہیں ہے؟ ایہہ دوست نا لعنت ہے۔ توں مینوں اک گل دا جواب دے، زمیندار تے نوکر دی دوستی کیہڑی چیز دی ہے؟ کہ میں اوندا دوست بن کے اوندے اُتے چیزاں نچھاور کیتیاں واں؟ اگر اوندی شادی تے خرچہ کیتا ہے نا، صرف تیرے واسطے کیتا ہے، تینوں حاصل کرن واسطے کیتا ہے۔ تے میں حاصل تینوں ہو نہیں سکدی۔ ایہہ وی تیری سوچ ہے۔ تیری سوچ ہے، ٹھیک ہے۔ پیسے نال ایہہ ہر چیز آ جاندی ہے۔ تے جیہڑا پیسے نوں ویکھے ہی نہ تے اوہ، ہیں؟ پیسہ جیہڑا ہے نا، بڑے بڑے لوکاں دی نیت خراب کر دیندا ہے۔ ایہہ نیت خراب کوئی نہیں ہون والی، لیکن تیرے نال بکواس کر رہی ہاں میں وی، تے تیری بکواس میں سن۔ بڑیاں عورتاں نال تیرا واہ پیا ہوسی، بڑیاں عورتاں دی توں زندگی برباد کیتی ہوسی، لیکن میں اک عزت دار ہاں، نہ تیرے پیسے نوں ویکھدی ہاں تے نہ میں تیری کسے چیز نوں ویکھدی ہاں، نہ تیرے گھر نوں تے نہ تیرے بار نوں۔ لعنت ہے تیری ہر چیز تے۔ سمجھ آئی؟ تے میری گل یاد رکھ لا۔ تے ایہہ جیہڑی اپنی سوچ ہے نا گندی، گھٹیا، دو ٹکے والی، ایہہ ذہن وچ کڈھ دے۔ تھو۔ واجد، بھئی شرم آندا پیا یار، تیں اتنے گھٹیا لوکاں نال دعا سلام بنائی رکھیا۔ مینوں بڈھ کے مرن آ جانا چاہیدا، میں ایہدی اکھ نہیں پہچانی۔ میرا ہی دل پیا کردا میں ایہناں جا کے نا فیر مار سٹاں، میں ایہناں دیاں لتاں توڑ دیواں۔ سب توں وڈے پتہ ہی فیر کی ہوندا ہے؟ ایہو جیہے گھٹیا بندیاں دا سلام چھڈ دیونا، ایہناں تے ایہہ کلام ہی نہ کرنا، ایہہ سب توں وڈا فیر ہوندا ہے۔ کسے نا تیرے رنگیاں عورتاں دے بارے ایہہ آکھیا بھئی عورت دی نیت نہ ہووے نا، دنیا دے کئی مرد وی رل کے اوہدی عزت نہیں خراب کر سکدے۔ ایمان والی عورتاں اوہ تیرے رنگیاں ہوندیاں۔ تے اک گل میں ہور سنی آ، سیانے آہندے ہن، کامیاب مرد دے پچھے نا اک کامیاب عورت ہوندی ہے۔ عورت تیرے رنگی ہوندی ہے۔ مینوں فخر ہے تیرا بھئی توں گھر بناون والی وی عورت ہوندی ہے تے گھر ونجاون والی عورت ہوندی ہے، ٹھیک ہے۔ باقی خیر، انہاں گلاں نوں چھڈ۔ تے توں مینوں جو آکھسیں نا، مینوں پتہ ہے، مینوں یقین کامل ہو گیا، کدی وی توں مینوں غلط گائیڈ نہ کرسیں۔ چلو شکر ہے۔ کیونکہ توں اک اچھی بیوی ثابت ہوئی ہے، غیرت مند بیوی ہے توں، تیرے چ غیرت ہے۔ اچھا، میں جاواں ہن مڑ؟ کدے؟ اپنے ماں پیو تے۔ نہ، میں نال جاساں جے گئی ہاں۔ اس ٹائم بڑے پے نے وگ جائی تے کپڑے چا کے۔ میں یار انہاں دی تکلیف محسوس کیتی بھئی یار کیویں میں انہاں دے گھراں چ وگ جاندا ہاں تے میرے گھروں رک گیا۔ باقی اک چیز ہور بڑی نوٹ کیتی تیں۔ مرد دی اکھ پہچان والی نہیں ہوندی۔ عورت ویکھ لیندی ہے بھئی اس مینوں بھین دی نگاہ نال ویکھیا ہے، اس مینوں دھی دی نگاہ نال ویکھیا ہے، اس مینوں اپنی بھرجائی سمجھیا ہے، ماں سمجھیا ہے۔ عورت دی بڑی اکھ دے وچ پہچان اللہ نے رکھی ہے۔ چلو، ایہہ تاں تینوں پتہ لگ ہی گیا سی۔ مہربانی۔ ایہہ پتہ ہے کس ماحول دا حصہ ہے؟ جیہڑا تیرا پیکیاں دا ماحول آ۔ ہاں۔